نہ کر تو شکوا معاویہ دا اندہ رتبہ خدا نے بدایا نہ کر تو شکوا معاویہ دا اندہ رتبہ خدا نے بدایا میرے پاک نبی دا صحابی میرے پاک نبی دا صحابی رب کاتب قرآن بنایا اب میں تقاریر کا جو سلسلہ ہے اس کا آغاز کرنا چاہوں گا آج کے اس بزم کے پہلے مقرر فاضل نوجوان واضح شیریں بیان قاری القرآن حضرت مولانا ابو ہریرہ مدنی صاحب آف قصور متعلم جامعہ سلفیہ وہ آتے ہیں اور آپ کے ساتھ ہم کلام ہوتے ہیں حضرت مولانا حافظ ابو ہریرہ مدنی آف قصور متعلم جامعہ سلفیہ بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک الفوز العظیم وقال النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہم علمہ الکتاب والحساب وقیہ العذاب سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جنان دے کریں دعوتائے میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جنان دے کریں دعوتائے او جنتین سارے او جنتین سارے خدا خود کے آئے تو مقدران اپنے پٹیندہ بدائے صحابہ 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 خدا سائن دتیاں رضاماں دی سنداں نبی جیت پیارے تے تو کیوں نہیں ماندا خدا سائن دتیاں رضاماں دی سنداں نبی جیت پیارے تے تو کیوں نہیں ماندا تو انکار کر سیں تے وچ نار سڑ سیں تو انکار کر سیں تے وچ نار سڑ سیں مقدران تو اپنے پٹیندہ بدائے
اللہ تعالیٰ دی حمد و ثنا کبریائی بڑھائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسے خاص ہے۔ درود و سلام آقا کائنات پیغمبر بے مثال ساری کائنات دے سردار میرے اور تہاڈے پیر مرشد آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسے زی وقار سامعین سامعات حضرات، سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو اس دنیا اندر اجے نبی پاک علیہ السلام مبعوث نہیں ہوئے۔ 5 سال پہلے سیدنا حضرت امیر معاویہ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ دے گھر اندر پیدا ہوئے۔ سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا گھرانہ سارا گھرانہ ہی صحابہ والا ہے۔ سیدنا حضرت امیر معاویہ خود ہی صحابی نے، انہاں دے والد محترم بھی صحابی نے، انہاں دی والدہ بھی صحابیہ نے، انہاں دی ہمشیران بھی صحابیات نے، انہاں دے سارے بھائی بھی صحابہ نے۔ اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی خصوصیت ہے کہ سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی ہمشیرہ میری اور تہاڈی ماں سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے عقد اندر نے نکاح اندر۔ آؤ ذرا توجہ کرنا غور کرنا، میں طالب علم تہاڈے سامنے اللہ تعالیٰ دے قرآن پاک اندروں ایک ایت مبارکہ اور نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک حدیث مبارکہ نبی پاک علیہ السلام نے اپنی نبوت والی زبان دے اندروں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو جنت دی بشارت دیتی ہے۔ آؤ ذرا توجہ کرنا غور کرنا، میرے اور تساں دے پیر و مرشد آمینہ دلال پیغمبر جناب محمد، ذرا اچھی آواز نبی پاک دی ذات تے درود پڑھو۔ میرے اور تساں دے پیر و مرشد آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سے قلب اطہر تے نازل ہونے والا اللہ دا قرآن۔ حضرات محترم اللہ کریم نے فرمایا سورہ توبہ اندر 11ویں سپارے اندر فرمایا والسابقون الاولون، اللہ کریم فرما دینے سنو کائنات دے لوگو دنیا اندر زندگی بسر کرنے والو، میرے پیغمبر دے سابق صحابہ اولون صحابہ جنہ سب نالو پہلے نبی پاک علیہ السلام دے پیغام نو سینے نہ لگایا۔ میرے پیغمبر علیہ السلام نے کوئی صفات چڑھ کے جدن اللہ دی توحید دا پرچار کیتا ہے، جدن نبی پاک علیہ السلام نے کوئی صفات دے اتے چڑھ کے اپنی ختم نبوت دا پیغام کی دیتا ہے، سب نالوں پہلے جنہ میرے پیغمبر دی ذات تے ایمان لے کے آندہ او میرے پیغمبر دے سابق صحابہ، او میرے پیغمبر دے اولون صحابہ۔ اگے اللہ کریم فرما دینے والسابقون الاولون من المہاجرین، اللہ کریم فرما دینے او میرے پیغمبر دے صحابہ جدن میں تے میرے رسول علیہ السلام نے مکہ تو ہجرت کرن دا حکم دیتا، مکہ دی طرفوں ہجرت کر کے آن والے میرے پیغمبر دے صحابہ والانصار، او میرے پیغمبر دے انصار صحابہ انصاری صحابہ جنہ نبی پاک علیہ السلام دے مہاجر صحابہ دی نصرت کی تھی، مدد کی تھی، محبت کیتا، پیار کی تھی، الفت کی تھی، چاہت رکھی۔ حضرات دی وقار مفسرین فرما دینے والذین اتبعوہم بإحسان، والذین اتبعوہم بإحسان تو مراد حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ کون امیر معاویہ رضی اللہ عنہ؟
ارضاہم جڑے اللہ دی ذات راضی نے او امیر معاویہ حضرات محترم کون امیر معاویہ ورضو عنہ جڑے خود اللہ دی ذات راضی نے او امیر معاویہ حضرات دی وقار کون امیر معاویہ وَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارِ جن واسے اللہ نے جنت الفردوس تیار کی چیئے او امیر معاویہ کون امیر معاویہ خالدین فیہا ابدا جڑے ہمیشہ ہمیشہ اللہ دی جنت مہمان بنن گے او امیر معاویہ کون امیر معاویہ ذالک الفوز العظیم جڑے اللہ دے ہاں حقیقی کامیاب نے او امیر معاویہ کون امیر معاویہ جڑے اللہ رب رحمان دی جنتاں دے وارث بنن گے او امیر معاویہ کون امیر معاویہ میرے پیغمبر دے برادر اللہ امیر معاویہ کون امیر معاویہ میرے پیغمبر دے صحابی امیر معاویہ حضرات دی وقار آج لوگ کہتے ہیں حضرت امیر معاویہ جنت اندر نہیں جان گے معاذ اللہ استغفر اللہ آج لوگ کہتے ہیں حضرت امیر معاویہ نے حضرت علی اتے ظلم کیتا ہے اہل بیت گھرانے اتے تشدد کیتا ہے ستم کیتا ہے حضرات دی وقار کوئی ایمان والا اس بات نو تسلیم نہیں کرتا ہوئے میرے پیغمبر دا تربیت یافتہ تے اپنے ساتھی دے اتے ظلم کرے اے ایمان والا نہیں ماندا اے ایمان والا نہیں ماندا ادھر توجہ کرنا جنت دی بشارت حدیث پاک سنن ترمذی اندر ابواب المناقب اندر میرے اور تساں دے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بڑے پیارے صحابی سیدنا حضرت شریح بن عبید رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی اندر تشریف فرما میرے پیغمبر نے آسمانہ دی طرف اپنے نبوت والے ہاتھ اٹھائے نے تے میرے پیغمبر دعا کر دینے اللہم علمہ الکتاب علمہ الکتاب اللہ سونیا اس میرے امیر معاویہ نو اپنی کتاب دا علم دے دے اس میرے امیر معاویہ نو مفسر قرآن بنا دے فقیہ بنا دے عالم قرآن بنا دے کتنیاں عظمتاں والے حضرت امیر معاویہ حضرت توجہ کرنا دوسری دعا میرے پیغمبر نے کی تھی فرمایا والحساب اللہ سونیا میرے امیر معاویہ نو دنیا تے آخرت دیاں پلائیاں دے دے سیاست سکھا دے میرے امیر معاویہ نو معاشرے اندر رہن سہن دا طریقہ دس دے حضرات محترم مطالعہ کرو میرے امیر معاویہ دی سیرت دا مطالعہ کرو میرے امیر معاویہ دی پقیدہ زندگی دا حضرت امیر معاویہ نے 40 سال کم و پیش 40 سال حکومت کی تھی حضرت امیر معاویہ کدی حضرت ابو بکر دے دور اندر کسے علاقے دے صدر بنے کدی حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے دور پاک اندر کدی کسے علاقے دے گورنر بن گئے کدی حضرت عثمان غنی رضی اللہ تعالی دور پاک اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے امیر شام بنایا میرے امیر معاویہ نو اج لوگ کہتے ہیں حضرت امیر معاویہ نے حضرت علی نال دشمنی کی تھی ظلم کیتا ہے ستم ڈایا ہے حضرات دی وقار میرے پیغمبر نے تیسری دعا کی تھی حضرت امیر معاویہ دے متعلق میرے پیغمبر نے فرمایا واقعی العذاب اللہ کریمہ اس میرے امیر معاویہ نو آخرت دے عذاباں کولو محفوظ کر لے حضرات دی وقار جنت دی بشارت دیتی ہے میرے پیغمبر نے حضرت امیر معاویہ واسے جنتی کیا میرے پیغمبر نے آج کوئی مرد ہے تے مردہ جائے آج کوئی سڑتا ہے تے سڑ جائے اللہ نے جنت دینی سی امیر معاویہ نو دین دیتی ہے کوئی شکوے کرے رج رج کے شکوے کرے جنت اللہ دی
امیر معاویہ بھی اللہ دے اللہ نے دینی سی جنت دے دیتی ان کوئی اپنے آپ نو چھریاں مارے تے 100 واری مارے زنجیران چھڑک دے وے تے 100 واری چھڑکے حضرات دی وقار شکوے نہ کریا کر حضرت امیر معاویہ دے متعلق گلہ نہ کریا کر پہلے سمجھیا کر پھر بولیا کر تحقیق کریا کر اے میں جیلم دے الو دے پٹھے دے پیچھے لگ کے ایک جنتی شہزادے دے بارے تبرہ نہ کریا کر اے میں مدودی دیاں کتاباں پڑھ کے حضرت امیر معاویہ دے ہوتے انگلہ نہ چکیا کر اے میں جوید غامدی دے سٹیٹس ویکھ کے ان دیاں ویڈیو ویکھ کے حضرت امیر معاویہ تے ایمان تے شک نہ کریا کر نہ کر تو شکوا معاویہ دا ان دا رتبہ خدا نے بدایا نہ کر تو شکوا معاویہ دا ان دا رتبہ خدا نے بدایا میرے پاک نبی دا صحابی میرے پاک نبی دا صحابی رب کاتب قرآن بنایا نہ کر تو شکوا معاویہ دا حضرات دی وقار اللہ دا قرآن تے میرا سلام میرے اور تساں دے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں فرمایا بسم اللہ الرحمن الرحیم والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنهم ورضوا عنه وعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم دعا ہے کہ اللہ تعالیٰ میں طالب علم نے جو کچھ بیان کیتا ہے اللہ تعالیٰ پہلے محنت تو پھر تو انہوں دے ہوتے عمل پیرا ہوں دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جزاکم اللہ احسن الجزاء۔ اسی دوران ہمارے پروگرام میں معروف قانون دان رانا طارق پاشا ایڈوکیٹ صاحب تشریف لائے جو کہ صدر ہیں لائر ونگ پاکستان مسلم لیگ نون NA 100 سے، ہم ان کو خوش آمدید کہتے ہیں۔ اسی طرح مولانا محمد عارف ساجد صاحب تشریف لائے، ہم ان کو بھی خوش آمدید کہتے ہیں۔ جتنے بھی علماء کرام تشریف لائے ہیں ان سب کو خوش آمدید کہتے ہیں۔ جزاکم اللہ خیر رانا صاحب۔ اور اسی طرح ماشاءاللہ جزاک اللہ فاضل نوجوان وادل خوشلحان حضرت مولانا ابو ہریرہ مدنی آف قصور آپ سے ہم کلام تھے۔